یا حسین یا حسین یا حسین یا حسین ہر پل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں تیریاں پھپیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کس گئے سجن کلا پیا مری یا دھی دا خط آیا ہے قاصدہ دے کوئی حسین میں دھی دا خط بھنایا سید رو رو کے آدھا پترا مویا حسین میں سید دھی دا خط چاک اٹھایا ہے جتھا اکبر دلاش ہے آگا اکبر اٹھی بھیڑ دا خط آگا سید اکبر نے خون دی سیائی بنا کے خط لکھنا شروع کیتا ہے سید لکھتا ہے تیرا ویلے وہ خط ملی ای سورا اجدتی گئی رسم تمامی پاسے رے سرخ قالین اتوا کیتا اکبر ہونے آرام سید لکھتا ہے اسامت عراق پسند کیتا او تقدیر دے من احکامی کل جنج اکبر دی گھنوے سنوا او کلثوم تے زینب شامی ہائے نظر گئی اچھڑی تیرے یوسف ثانی کو ہائے امت نے ہے رج لٹیا اکبر دی جوانی کو ہائے ہائے کوئی رسم شادی دی میں کیتی ادا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں قاسم دا جو نہیں لکھیا کو بنیرا بنا بیٹھا او دے سہر سجا بیٹھا او دے شگن منا بیٹھا تیری بھیڑ دے ہتھاں تے تیری بھیڑ دے ہتھاں تے ہن رنگ نہ کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا اے ہن وقت رہا کوئی نہیں او بیا کیا میں لکھاں